ایویں ٹیسٹ بدلن پاروں فیر آپاں آپدی زبان تے آپدی جیہڑی سوہنی سنکھی بولی ہے ساڈی جھانگوی بولی، پنجابی، جٹکی، اس تے میں آ جاساں۔ ایہہ ذکر ایسا ہے کہ چپ کر کے وی کیتا جاوے تے او سن لیندے۔ ایہہ تاں فیر بولی ہے کوئی نہ کوئی۔ دنیا دے اُتے 6200 بولیاں بولیاں جاندیاں۔ کسے بولی چ سرکار دا ذکر کر لو، سن لیندے۔ 6200، اضافہ ہو جاسی ذرا نالج which, 6200 بولیاں بولیاں جاندیاں، جیہدے وچ 200 بولی ناپید ہو رہی ہے، باقی 6000 بولیاں جاندیاں۔ جیہڑی ساڈی پنجابی بولی ہے، اوہ ساریاں بولیاں چوں نویں جگہ تے وڈی بولی جاون والی بولی ہے۔ اینوں 7000 لہجیاں چ بولیا جاندا ہے پنجابی نوں۔ ایہہ کوئی ساڈی ایڈی ماڑی بولی نہیں ہے، اس بولی دے نال اٹیچ رہیا ہے، ایہہ ساڈی ماں بولی ہے۔ جدوں بولی بھل جاسو، فیر ککھاں وانگوں رل جاسو۔ میں فیر اس تے اک دو شعر میں اردو دے پیش کردا، انشاءاللہ تعالیٰ مزہ ہوسی، ذائقہ ہوسی۔ کہ خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا، نفرت سے محبت کو خریدا نہیں جاتا۔ خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا، خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا، نفرت کو محبت سے خریدا نہیں جاتا۔ جب تک نہ ہو اذاں کوئی مسجد نہیں کھلتی، جب تک نہ ہو سویرا اندھیرا نہیں جاتا، جب تک نہ ہو سویرا اندھیرا نہیں جاتا۔ یہ سوچ کے بیٹھے رہو آقا کے در پر کہ جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا۔ یہ سوچ کے بیٹھے رہو آقا کے در پر کہ جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا۔ ہر شخص کسی نام سے منسوب ہے، لیکن ہر نام کو اس شان سے چوما نہیں جاتا۔ ہر شخص کسی نام سے منسوب ہے، لیکن ہر نام کو اس شان سے چوما نہیں جاتا۔ اور قطرہ ہو سمندر کا تو آتا ہے سمجھ میں، قطرے میں سمندر ہو تو تولا نہیں جاتا۔ قطرہ ہو سمندر کا تو آتا ہے سمجھ میں، قطرے میں سمندر ہو تو تولا نہیں جاتا۔ جیہڑا آپاں ذکر کر رہے ہاں، قطرے دے وچ سمندر ہے۔ اینوں تول مین دی کائی نہیں ہونی۔ بہرحال آپاں پنجابی تے اپنی زبان تے ہونے آں، اصل پنجابی تے۔ اک واری پیار نال مڑ آکھو نا سبحان اللہ۔ اک واری فیر آکھو سبحان اللہ۔ ساریاں بولیاں سوہنیاں۔ کہ رذیل بندیاں دے کول بہہ کے شریف بندہ بے ڈھنگا لگدا۔ رذیل بندیاں دے کول بہہ کے شریف بندہ بے ڈھنگا لگدا۔ حیا توں خالی ہے جیہڑا بندہ، او کپڑے پا کے وی ننگا لگدا۔ حیا توں خالی ہے جیہڑا بندہ، او کپڑے پا کے وی ننگا لگدا۔ تے بوہے بوہے توں جا کے منگنا ذلیل کم ہے، کمینہ پن ہے۔ فقط مدینہ ایسا ناصر کہ جتھے منگتا وی چنگا لگدا۔ فقط مدینہ ایسا ناصر جتھے منگتا ہی۔ اک وار پیار نال بولو سبحان اللہ۔ کیونکہ غیروں کا میرے منہ میں نوالا نہیں جاتا۔ مدینہ ایسا فقط ناصر جتھے منگتا وی چنگا لگدا۔ او شعر ویکھیا، کیڈا خوبصورت شعر ہے۔ ایہہ کچھ بندیاں نے نعتاں مگر اتنا خرچہ، او لائٹاں لائی بیٹھے نیں۔ کسے بیوہ دی شادی چا کراؤ، انہاں نوں بیوہ یاد آندی تے ربیع الاول وچ آندی۔ او بیوہ مینوں بھئی متھے نہیں لگی اگے پچھے، بھئی میں چلو اوہدی کوئی خدمت کر دیندا۔ او بیوہ ایسے موسم وچ کسے بیوہ دی شادی کر، جدوں سرکار دا ذکر آنا ہے۔ ایہہ تہانوں وسوسہ دیون دی نشانیاں نیں، لیکن ایہہ ذکر نہ چھڈیا، جنہاں ایہہ ذکر چھڈیا، او امب دی کانے رنگے بن گئے۔ چوکھا علم۔ اک ہور نیٹ تے آیا ہویا ہے مرزا جہلمی۔ ایہہ میری ویڈیو بندی پئی جانی ہے، نیٹ تے جانی ہے، اوہنے وی سننی۔ مرزا جہلمی، اوندا طریقہ واردات ایہہ ہے، پہلے تہانوں ماواں دا گستاخ کردا پیا، بھئی ماں کی ہوندی ہے، فیر ولیاں دا گستاخ کردا پیا۔ ایویں اوہنے کردیاں کردیاں سٹیپ بائی سٹیپ اوہنے تہانوں لے آنا ہے بھئی بس اللہ ہی نیں تے کلا ہی نیں تے باقی سب ایویں نیں۔ اللہ رب المذاہب ہے، سارے مذہباں دا رب ہے، کوئی اکے مذہب دا رب نہیں ہے۔ بہرحال، جن نے محمد رسول اللہ دا دامن چھڈ دتا، او سمجھو رل گیا۔ ایہہ پکی ٹکی گل ہے پنجابی دی۔ بہرحال شعر سنو، اک واری پیار نال بولو سبحان اللہ۔ کیوں ایڈا خرچہ کردے ہو کہ دو کنارے اک کر دیندا؟ بھلا کون؟ دریا تے جو پل ہوندا ہے۔ اے میں لگیاں پل تے دوویں کنارے اس اکو کیتے ہوئے ہن کہ دو کنارے اک کر دیندا۔ دریا تے جو پل ہوندا اے، جیویں گلاں کرن دے ویلے پل دے نیڑے پل ہوندا اے۔ لوکی پچھدے، نعتاں پچھے اینا خرچہ کیوں کردے او؟ او میں پچھنا واں، ایہہ تاں دسو، عشق دا وی کوئی مل ہوندا اے؟ لوکی پچھدے، نعتاں پچھے اینا خرچہ کیوں کردے او؟ او میں پچھنا واں، ایہہ تاں دسو، عشق دا وی کوئی، یار بولو، عشق دا وی کوئی۔ تیرے چمن گے قدم بلندیاں نوں، قدم آقا دا چم کے بلند ہو جا۔ اوئے سودا لویں نہ کل دکان اتوں، توں وی سجنا عشق پسند ہو جا۔ تے جو کہندی اے پئی اوہ دنیا، بس آقا دا توں پابند ہو جا۔ اوئے گانے سن سن ہویا بیمار پھردا ایں، آ جا نعت سن کے صحت مند ہو جا۔ گانے سن سن۔ چن تارے دی اکھ لو دیندی اے، رات دا کوہڑ لکو دیندی اے، تے جو نعلین حضور نوں چومے، مٹی وی خوشبو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی اے جیہڑی اکھ وی رو دیندی اے۔ رب نوں کنی پیاری لگدی جیہڑی اکھ وی رو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ ہک محبت، ہک عبادت، نعت وی چسکے دو دیندی اے۔ اگدے نیں مڑ بوٹے، اکھ جد اتھرو بو دیندی اے۔ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ تے آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ تیرے منہ تے اوہو لگنا اے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ تیرے منہ تے اوہو لگنا اے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ ہن سوچ کتھے ڈگے گا جے پل صراط تے ڈول گیا۔ ہن سوچ لے کتھے ڈگے گا جے پل صراط تے ڈول گیا۔ ہک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں سوہنے دے کول گیا۔ اچھا، شعر دا مزہ تے لو تے آکھو نا سبحان اللہ۔ اے بڑا مولویاں ڈرایا ہے، دوزخ ہوئے گی اور دوزخ پل صراط کے نیچے ہوئے گی، وہ اتنے اتنے انگارے ہوں گے، اس کے اوپر آپ بندے ایں طرح نکل جانا بندیاں دا۔ کی ہووے خبر؟ تہانوں مشورہ دے کہ بد عمر دا کھوٹا نہ کر، تھان دا ٹوٹا ٹوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا، ایڈا دل وی چھوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا۔ اچھا، میں سمجھنا کہ میری نقابت دی مینوں سند مل گئی۔ نعت خوان رسول بڑے وڈے پائے دے نعت خوان ہن اور انہاں نے مینوں شعر دوبارہ آکھ دتا۔ منہ تے مسکراہٹ سجاؤ، تسی نبی دے امتی بیٹھے ہو، کیڈے خوش قسمت ہو۔ میں شعر اگے چل کے پڑھنا، شعر درمیان وچ کہ جھوٹے پیار دا ہوکا نہ دے، اے اپنے آپ نوں دھوکا نہ دے۔ یاد نبی وچ رو وی لیا کر جٹا، پیار دے باغ نوں سوکا نہ دے۔ یاد نبی وچ رو وی لیا کر، پیار دے باغ نوں، آکھو تے سہی، پیار دے باغ نوں سوکا نہ دے۔ مینوں جیہڑے شعر دی کہ بد عمر دا کھوٹا نہ کر، پیار دا، بد عمر دا کھوٹا نہ کر، تھان دا ٹوٹا ٹوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا اے، ایڈا دل وی چھوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا اے، ایڈا دل وی، ایڈا دل وی۔ اچھا، ہن میں تینوں اگے پہلے گل سنائی اے، بھئی خوشی کنہاں واسطے، بھئی انڈیا دا ثنا خوان رسول بیٹھن، ماشاءاللہ ہر محفل تے جاندے نیں۔ اج توجہ کرے اک جملے لئی، انڈیا دا تے پاکستان دا میچ ہووے تے انڈیا جاوے ہار، پاکستان جاوے جت، خوشی پاکستان ہی منانی ہے، انڈیا تے نہیں نا منائیندا۔ سرکار دی آمد دی خوشی بھلا کنہاں منانی؟ اے مومناں منانی ہے نا۔ مومناں توں بغیر والے جیہڑے او انہاں دے بیلیاں دے، او کیویں آکھدے نیں، انہاں دی تاں منجیاں موتھیاں ہوئیاں پئیاں، بھئی ایہہ کی ہو گیا؟ بہرحال جٹکی دی میری بولی نے، بولی سمجھ آ جاوے، ٹھیک نہ آوے تے فیر وی میں آپ دا حق ادا کیتی کھڑا۔ بالکل آخری شعر پڑھوں گا۔ اور خوش جانا چاہیدا ہے یا رنج جانا چاہیدا ہے؟ سوہنے دے دوارے اتے کنج جانا چاہیدا ہے؟ سوہنے اگوں جھولی نوں کھلار دینا چاہیدا ہے، سب کجھ سوہنے اتوں وار دینا چاہیدا ہے۔ سب کجھ سوہنے اتوں وار دینا چاہیدا ہے۔ خوش جانا چاہیدا یا رنج جانا چاہیدا ہے؟ ماہی دے دوارے اتے کنج جانا چاہیدا ہے؟ اوئے جبریل دسیا ہے قدماں نوں چم کے، سوہنے دے دوارے اتے انج جانا چاہیدا ہے۔ جبریل دسیا ہے قدماں نوں چم کے، سوہنے دے دوارے اتے انج جانا چاہیدا ہے۔ اور آئے جیہڑا جیہڑا ہے نا، بالکل مینوں ہنے یاد آ گیا شعر۔ میں سمجھنا کہ مینوں مڑ بھل نہ جاوے۔ میں تہانوں کہ اک واری پیار نال بولو، سبحان اللہ۔ جدوں کرم دا وسدا ہے مینہ کھل کے، مڑ کن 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 نہیں ہوندی۔ مڑ کن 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 کن۔ تسی وی تاں میرے نال کوئی یار بولو۔ مڑ کن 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 نہیں ہوندی۔ جدوں چھپر پاڑ کے دیندا ہے، وت گن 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 نہیں ہوندی۔ اوہدی یاد چ کھل کے رونے آں، ایہہ ساتھوں پھن پھن نہیں ہوندی۔ اوہدی یاد چ کھل کے رونے آں، ایہہ ساتھوں پھن پھن او نہیں ہوندی۔ گج وج کے ناں اوہدا لینا ہے، سنیاں توں مڑ مڑ نہیں ہوندی۔ گج وج کے ناں اوہدا لینا ہے، سنیاں توں مڑ مڑ نہیں ہوندی۔ جس ثنا خواں نوں بلاون تے دل ہے، سٹیج تے جس نوں لیاون تے دل ہے، زہرا دے بابے دا کتنا کرم ہے۔ ہن ویکھ اوسی بندہ حرم ہے، عقیدے تے پکا، طبع دا نرم ہے، حسینی غلام۔